السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تو میزبان کاری محمد یونس سعیدی تسلے دے بیٹھو یوٹیوب چینل جی چینل اسلامک پاکستان جی چینل اسلامک پاکستان دے ناظرین، آج سارا درس قرآن دے حوالے نال سورة یوسف دا تعارف سماعت فرماؤ اور انہیں دی پہلی آیت کریمہ دا خلاصہ سماعت فرمیسو۔ جی چینل اسلامک پاکستان دے ناظرین، سورة یوسف مکہ المکرمہ دے وچ نازل تھئی اور ان دے وچ 12 رکوع 111 آیات کریمہ ہیں، 1600 کلمے ہیں، 7166 حروف ہیں۔ جی چینل اسلام پاکستان دے ناظرین، این سورت دے وچ اللہ تعالیٰ دے پیارے نبی حضرت یوسف علیہ السلام دے حالات زندگی اتے ہوندی سیرت مبارکہ کو تفصیل دے نال بیان کیتا گئے اور ہی مناسبت دے نال این سورت دا نام سورت یوسف رکھیا گئے۔ جی چینل اسلام پاکستان دے ناظرین، سورت یوسف شروع کریں نو۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام را، تلک آیات الکتاب المبین۔ اللہ دی نا دے نال شروع جڑا بہوں رحم والا اور رحمت والا ہے، اور اے روشن کتاب دی آیات کریمہ ہیں، اور ہی آیات کریمہ دا خلاصہ سماعت فرماؤ۔ یعنی ہی سورت دے وچ آیات جڑا بیان تھا اے روشن کتاب یعنی قرآن مجید فرقان حمید دا آیات کریمہ ہیں، مبین دے معنی تھی دن روشن اتے ظاہر کر دیمن والی۔ قرآن پاک دا مبین ہونا ایویں ہے کہ ہوندا اپنی مثل گھن عمل کلو عاجز کر دیمن والا اور ظاہر ہے، اور ہندے وچ اللہ تعالیٰ دی طرفوں اے بھی ہونا واضح ہے کہ ہوندے معنی روشن اتے واضح ہیں۔ قرآنی آیات کریمہ دے معنی اہل علم کلو پوشیدہ کہنی قرآن مجید فرقان حمید دے وچ حلال اتے حرام دے احکامات بیان کیتے گئے۔ جی چینل اسلام پاکستان دے ناظرین، ایک قول اے ملتے کہ ہی دے وچ پچھلے امتیں دے اور ہنے دے نبییں دے رسولیں دے علیہ السلام دے احوال روشن درج ذیل ہیں، اور ان دے وچ حق اتے باطل کو ممتاز کر دا گئے۔ جی چینل اسلام پاکستان دے ناظرین، آیت نمبر 2 سماعت فرماؤ۔ اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا لَعَلَّكُمْ تَعْقِلُونَ۔ بے شک اساں نے قرآن کو عربی زبان دے وچ نازل فرمائے سے تاکہ تساں سمجھو۔ جی چینل اسلام پاکستان دے ناظرین، خلاصہ سماعت فرماؤ کہ بے شک اساں نے قرآن پاک اور ہی آیات کریمہ دا خلاصہ سماعت فرماؤ۔ بے شک اساں نے قرآن کو عربی زبان دے وچ نازل فرمائے سے ان دے معنی اے تھی دن کہ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کو عربی زبان دے وچ نازل فرمائے، کیونکہ عربی جیری زبان ہے اور سارے زبانیں کو زیادہ فصیح ہے، اور جنت دے وچ جنت جیری زبان ہو سی او بھی عربی ہو سی، اور عربی دے وچ نازل کرن دی ایک حکمت اے ہے کہ ہی دے معنی تساں سمجھتے ان دے غور اتے فکر کرو، کیونکہ قرآن مجید فرقان حمید اللہ تعالیٰ دا کلام ہے۔ جی چینل اسلام پاکستان دے ناظرین، اگو اللہ نے ارشاد فرمایا، نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ اساں نے تواڈی طرف یہ قرآن دی وحی پٹھی سے جے ذریعے اساں تواڈے سامنے اور سارے کولو اچھا واقعہ اور بیان کرے دوں، اگرچہ ہی کولو پہلے یقیناً تساں ہی کولو بے خبر ہوے۔ جی چینل اسلام پاکستان دے ناظرین، اور ہی آیت کریمہ دا خلاصہ سماعت فرماؤ۔ اللہ فرمائے دے کہ اساں تواڈے سامنے سارے کو چنگا واقعہ بیان کرے دوں، اے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم، اساں تواڈے سامنے اور سابقہ امتیں دا اور گزرے ہوئے زمانے دے وچوں سارے کو چنگا واقعہ بیان کرے دوں، جن دے وچ بہوں عجیب اتے غریب حکمتاں ہیں، اور ہی دے وچ دین اتے دنیا دے بہوں فوائد ہیں، بادشاہ اتے عوام دے، علماء دے اتے احوال، عورتیں دے عادات بیان کیتے گئے، دشمنے دے تکلیفیں دے صبر اور ان دے قابو پاون اتے ہنے کو درگزر کرن دا نفیس بیان ہے۔
جی چینل اسلام پاکستان دے ناظرین ان وجہ نے سننے دے نال انسان دی نیک سیرت اور چنگی عادت پیدا تھی سی۔ اگو اللہ نے فرمایا وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ، اگر چہین کو پہلے یقیناً تساں بے خبر ہوے۔ جی چینل اسلام پاکستان دے ناظرین سورة یوسف دی 3 آیات کریمہ دا مختصر خلاصہ تساں سماعت فرمائے۔ ساری اج دی مختصر درس قرآن دے حوالے ویڈیو کیویں لگی ہے لائک کرے سو، شیئر کرے سو، کمنٹ چہیندہ جواب ضرور دے سو، سارے چینل کو سبسکرائب کرے سو، بیل آئی دے بٹن کو ضرور کلک کرے سو تاکہ روزانہ دی نوی آمن والی ویڈیو تک ملتی رہے۔ اگلی ویڈیو تک دے اپنے